حضرات ذی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک نے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ رب العالمین نے قرآن پاک دے کئی ایک مقام تے موت نو یاد کرن دا حکم دیتا۔ اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت، اللہ فرماتے نے لوگوں دنیا تے جس بھی جاندار میں پیدا فرمائے، دنیا تے جنوں بھی پیدا کیتے، ایک ویلا انج آئے گا ہر مسلمان دنیا تو چلا جائے گا، ہر جاندار اس دنیا تو چلا جائے گا، بڑا تے دنیا تو چلا جائے گا، چھوٹا تے دنیا تو چلا جائے گا، امیر تے انہیں بھی مرنے، غریب تے انہیں بھی مرنے، گورا تے انہیں بھی مرنے، کالا تے انہیں بھی مرنے۔ مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام فرما دینے من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ، اللہ دے نبی فرما دینے جس بندے نے مرن لگیا پڑھ لیا لا الہ الا اللہ دخل الجنہ، فرمایا رب دی جنت دا وارث بن جائے گا، رب دی جنت دا مہمان بن جائے گا۔ پر مسلمانوں ایڈا سوکھا لا الہ الا اللہ مرن لگیا نہیں پڑھیا جانا، ایڈا سوکھا نہیں پڑھیا جانا۔ بڑے بڑے چودھریان جاندے نے، بڑے بڑے مفتیان جاندے نے، بڑے بڑے اللہ دی قسم مولوی تے پیران جاندے نے۔ مسلمانوں، مولانا یوسف راجواری رحمت اللہ علیہ اپنی کتاب اندر ایک واقعہ نقل کر دینے، ایک بہت بڑا عالم دین ہے، لوکاں نو حدیث پڑھان والا، بخاری دی تعلیم دین والا، قرآن دیاں تفسیراں پڑھان والا۔ مسلمانوں، جدوں آخری ویلا آئے، جدوں موت دی کشمکش آئیں گے، اللہ دی قسم بسترے مرگ تے پیا ہوئے، لوکاں دے نال چنگیاں بھلیاں گلاں کر آوے، لوکاں دے نال صحیح سلامت گفت و شنید کر رہے، پر مسلمانوں لوگی کلمہ پڑھا دینے، ایدی زبان کلمے دا نام سن کے بند ہو جاندی گے، زبان تے تالا لگ جاندے، زبان تے تالا لگ جاندے، لا الہ الا اللہ نہیں پڑھیا جاندہ۔ اللہ اکبر اللہ جدو دنیا تو چلا گیا، جدو دنیا تو چلا گیا، چاند دن گزرے نے، اللہ اکبر اللہ، چاند لوگ اس بندے دی اس مولوی دی گھر والی دی بیگم کولے آئے نے، آکے آندے نے بہنا سانو پتہ ہے اے حدیث پڑھاندا رہا، سانو پتہ ہے بڑا نیکوکار سی، سانو پتہ ہے بڑیاں نمازاں پڑھدا رہا، پر انہاں بھی پتہ ہے کوئی ایسی غلطی کر کے مرے ہے، بڑی بڑی کوئی غلطی کیتی گئے جن دی وجہ تو کلمہ نہیں پڑھیا گیا، جن دی وجہ تو کلمہ پڑھن تو بغیر دنیا تو چلا گیا۔ انہیں آکھیا اللہ دیو بندیو کی پوچھ دے گو، اے جناب ہے حدیث پڑھان والا، قرآن دی تعلیم دین والا، پر لوگوں کلمہ نہیں پڑھیا گیا، اپنی ماں دی گستاخی کردہ مر گیا، اپنی ماں دا گستاخ سی، اپنے باپ دا گستاخ سی۔ اللہ اکبر اللہ، ایڈا وڈا مولوی مریا پر زبان تے کلمہ نہیں آیا، شیخ الحدیث مریا کلمہ نہیں پڑھیا گیا۔ مسلمانوں، ایڈا سوکھا لا الہ الا اللہ نہیں پڑھیا جاندہ، ایڈا سوکھا لا الہ الا اللہ مرن لگیا نہیں پڑھیا جاندہ۔ اللہ سنیا تانوں تہاڈی
عزت دا واسطہ اسی جدوں دنیا تو جائیے ساری زبان تے کلمہ طیبہ لا الہ الا اللہ جاری فرما دینا، لا الہ الا اللہ جاری فرما دینا۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا غور کیجئے، دنیا تے بڑے بڑے نیکوکار انسان دنیا تو جاندے نے، بڑے بڑے بدبخت ترین انسان اس دنیا تو چلے جاندے نے۔ اللہ اکبر اللہ۔ مسلمانوں جڑا نیک بندہ مرد ہے، قرآن ان دی روح دے بارے کی اعلان کرے۔ اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ فرمایا مسلمانوں جدوں نیک بندہ، جدوں نمازاں پڑھن والا بندہ، جدوں چنگا انسان اس دنیا تو مرن لگ دے، اللہ اپنے فرشتیاں نو اعلان کر دے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ فرمایا میرے او فرشتیوں ہندی جان نو ہندی روح نو قبض کرنا ہے، اینو تکلیف نہیں ہون دینی، اینو ٹھوکراں نہیں آن دینیاں، اینو کسی قسم دی مصیبت نہیں آن دینی۔ یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی روح چل اپنے رب دی رضامندی دی طرف نکل جا۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ اکبر اللہ۔ اللہ اس بندے واسطے جنتاں دا اعلان کر دیندے، اللہ نے جنتاں تا کر دیندے جڑا نیک بندہ دنیا تو جاندا ہے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اللہ دے نبی نے فرمایا جدوں نیک بندہ دنیا تو جان لگ دے، جدوں چنگا بندہ دنیا تو جان لگ دے، اللہ دیاں تابعداریاں کرن والا، اللہ دے نبی دیاں تابعداریاں کرن والا، زکات عطا کرن والا، صدقہ خیرات دا اہتمام کرن والا، لوکاں دے نال شفقت کرن والا، صلہ رحمی کرن والا انسان جدوں اس دنیا تو جان لگ دے، اللہ دے نبی فرماندے نے ایدے کولوں نیک فرشتے آندے نے، آ کے آندے نے اے پکیزہ رو نکل اپنے رب دی رضامندی دی طرف۔ اللہ اکبر اللہ۔ اے فرشتے بڑی نرمی دے نال ان دی روح قبض کر لیندے نے، بڑی نرمی دے نال ان دی روح قبض کر لیندے نے۔ اللہ دے نبی نے مثال دیتی گئے، اللہ اکبر اللہ، اینی نرمی دے نال جویں مشکیزے دے وچوں پانی دا قطرہ نکل جاندا ہے، تے جویں اس مشکیزے دے اندروں پانی دا قطرہ نکل جاندا ہے، بڑی آسانی دے نال نکل جاندا ہے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ ایویں اس بندے دی جان بڑی آسانی دے نال نکل جاندی ہے، تے جدوں گندا بندہ، اللہ نو ناراض کرن والا بندہ، اللہ دے نبی نو ناراض کرن والا بندہ، بے نماز بندہ، ساری زندگی اللہ دی قسم لوکاں دا دل دکھان والا، ساری زندگی لڑائی جھگڑے کرن والا انسان، ساری زندگی اللہ دی قسم اپنے والدین تے ظلم کرن والا بندہ جدوں دنیا تو جان لگ دے، اللہ دے نبی فرماندے نے دو ڈرونیاں شکلاں والے فرشتے دے کول آندے نے، اللہ اکبر اللہ، انہاں دے جناب کالے رنگ دے فرشتے ہوندے نے، اس بندے نو ڈراندے نے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اے فرشتے نو آندے نے اے ناپاک روح نکل اپنے رب دی ناراضگی دی طرف، تیرے رب نے تینوں جہنم اندر سٹنے، تیرے رب نے تینوں جہنم دی آگ دا بالن بنا دینے۔ مسلمانوں
اللہ دے نبی فرماندے نے ہدی روح نو ہنج کر کے بڑی سختی دے نال کھچیا جاندا ہے، بڑی سختی دے نال کڈیا جاندا ہے۔ اللہ دے نبی نے مثال دتی گے، اللہ اکبر اللہ، ہدی روح اتنی سختی دے نال نکل دی گے جویں کنڈیاں دے اوتے ہنج کر کے کوئی کپڑا نرم کپڑا رکھیا جاندا ہے تے اونوں جناب فل زور دے نال کھچیا جاندا ہے۔ مسلمانوں جویں جناب وہ کپڑا کھچن دے نال وہ سارا جناب کپڑا کھچن دے نال اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کپڑا کھچیا جاندا ہے جویں کپڑا کھچیا جاندا ہے اس کپڑے دے ٹکڑے ٹکڑے ہو جاندے نے۔ فرمایا اس بدبخت انسان دی جدو روح نکالی جاندی ہے اسی طرح فرشتے کھچ دینے ان دی روح ٹکڑے ٹکڑے ہو جاندی ہے۔ یہ کون ہے؟ بدبخت انسان جڑا دنیا تو مرے ہے، اللہ نو ناراض کرنے والا انسان اس دنیا تو گئے۔ اللہ رب العالمین